پاک سنیے اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کر رہے ہیں۔ اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، فرمایا یوم یجعل الولدان شیبا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سنیے، فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اللہ دے قرآن دا تیسرا مقام سنیے، فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ دے قرآن دا چوتھا مقام سنیے، فرمایا اقتربت الساعۃ وانشق القمر۔ اللہ دے قرآن دا پنجواں مقام سنیے، فرمایا اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ دنیا کائنات دے لوگوں پہلا اپنا ایمان بناؤ، ایک وقت آئے گا اللہ پاک دے سامنے پیش ہونا ہے، ایک وقت آن والا ہے اسی اللہ پاک دے سامنے جواب دینا ہے، ایک وقت آن والا ہے اسی اس دنیا نو چھڑ کے چلیاں جانا ہے، میدان محشر قائم ہونا ہے۔ میدان محشر کیویں دا منظر ہوئے گا؟ فرمایا القاریۃ ما القاریہ وما ادراک ما القاریہ۔ کیویں دا منظر ہوئے گا؟ فرمایا اقتربت الساعۃ وانشق القمر۔ میدان محشر قائم ہونے کیویں دا منظر ہوئے گا؟ اللہ فرماندے نے وجاء ربک والملک صفا صفا وجیء یومئذ بجہنم۔ قیامت دا دن قائم ہونے تے کیویں دا منظر ہونے؟ فرمایا اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا۔ ان ساریاں ایتاں دا ترجمہ پنجابی زبان اندر او میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ دا کوئی پھیرائے ایتھوں نظر بچا کے ٹر چلیے، ساڈا اگے سفر لمیڑائے، چل ویکھ قبر دی وادی نو۔ آج جلسہ سنن دے بعد قبرستان دا چکر لگا کے آیا جے، بڑے بڑے غسن والے مٹی دے نال مٹی ہوئے نظر آنگے، بڑے بڑے جگیردار مٹی دے نال مٹی ہوئے نظر آنگے۔ گجراں والا پہلوانا دا شہر ہے، اے بڑے بڑے پہلوان قبرستان اندر تینوں نظر آنگے۔ شیخو پوری اندر شیخو دا قلعہ نظر آئے گا، لاہور اندر بادشاہی مسجد شاہی قلعہ تے مقبرہ جہانگیر آہی پیغام دے رہے نے، او چل ویکھ قبر دی وادی نو۔ صدا حسن تے جوانی میں نہیں رہے گی، صدا پیسہ میں نہیں رہے گا، صدا چودرہ ہٹائیں میں نہیں رہن گیاں۔ ایک وقت آئے گا اس جسم تے کمزوری آ جائے گی، ایک وقت آئے گا اس جسم تے قیمتی لباس نو اتار دیتا جائے گا، انو کفن پہنا کے قبراں دی اندر رکھ دیتا جائے گا۔ ویر جی اس تو پہلا آخرت دا فکر کیجئے، اپنی آخرت واسطے کچھ کر کے جائیے۔ او چل ویکھ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو، پڑھو لا الہ۔ نبی پاک دی حدیث من آخر کلام ہی لا الہ الا اللہ داخل الجنہ۔ جس بندے دا آخری کلام لا الہ الا اللہ ہو گیا، اللہ پاک نے جنت دا داخلہ
اس واسطے تسی اس نیت دے نال پڑھنا اللہ اج اسی مسجد چ بیٹھ کے پڑھیں بس گل میں مکان لگا تسی میرے نال مل کے پڑھنا تے میں گل تہاڈی جان جلدی چھڈ دینی ہے لا الہ تساں سارے نے مل کے پڑھنا ہے پڑھو لا الہ اتنا زور اور لگا کے بولو پڑھو لا الہ ایتی اہل حدیث دا ترہ امتیاز ہے اللہ نے 1.25 لاکھ نبی پیدا کیتا تے مقصد توحید ہے اللہ نے کم و بیش 1.5 لاکھ صحابہ کرام پیدا کیتا تے مقصد توحید ہے آقا علیہ السلام نو شیب ابی طالب اندر 3 سال قید کر کے رکھ دیتا گیا مسئلہ توحید ہے میرے بلال نو تپ دیاں کھولیاں تے لٹایا گیا تے مقصد توحید ہے حضرت خباب دی لاش نو مکہ تے چوک اندر لٹکا دیتا گیا تے مسئلہ توحید ہے حضرت زنیرہ تے سمیہ دی داستانہ آج میں بیان کرا تے گل ہو رہے لیکن پیچھے منظر مسئلہ توحید ہے لوگوں توحید تے پکیاں ہو جاؤ توحید تے ہر قسم دا کمپرومائز جائز کوئی نہیں پہلے نمبر تے میدان محشر اندر پریشانی ای آئے گی انسان دے جسم تے لباس نہیں ہوئے گا لباس کیویں ملے گا اے دا بھی ذکر اللہ دا قرآن کر رہا ہے فرمایا وَلِبَاسُ التَّقْوَى ذَلِكَ خَيْرٌ کل قیامت دا دن ہوئے گا جس بندے کو جنہ بہتر تقوی ہوئے گا اللہ نو نہ بہتر لباس میدان محشر اندر عطا کر دیں گے تقوی جنہ زیادہ ہوئے گا وقت نہیں کہ میں تقوی دی ڈیفینیشن تو انہوں سمجھایا ایدہ مختصر مطلب ہے اپنے گناہاں تو اللہ پاک دے ڈر دا نام ہی تقوی ہے حضرت صاحب جھوٹ بولن لگے ہیں برائی کرن لگے اپنے ذہن اندر ایک سوچیا کر اور کوئی نہیں ویندا عرشاں دا رب تے ویندا ہے نا ایتھے لکھیا ہوئے کیمرے دی آنکھ آپ کو دیکھ رہی ہے علماء کرام اکثر لوگ جھک جاندے نے کہ یار ساڈی شخصیت اثر نہ پے جائے کیمرے طور تے ڈردا ہے لیکن اللہ پاک کو لو نہیں ڈردا پریشانی بھی ہو گئی تو دا حل بھی ہو گیا لباس نہیں ہوئے گا لباس کیویں ملے گا جیدے کوئی جنہ زیادہ تقوی ہوئے گا وہ نہ بہتر لباس اللہ تعالیٰ سارے بولو اللہ تعالیٰ آخری گل کریے تے گل مکائیے دوسری پریشانی آئے گی بہن واسطے انتظام نہیں ہوئے گا تسی آئے بیٹھی ہو تو آڑے واسطے صفاں بچھائیاں گئیاں نے علماء کرام واسطے بزرگاں واسطے کرسیاں لائیاں گئیاں نے علماء کرام واسطے صوفے لائے گئے نے تے کل قیامت دا دن ہونا ہے 50,000 سال دا طویل دن ہونا ہے تے کھڑیاں ہو کے گزارنا پڑنا بہن دا انتظام کیویں ملے گا اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون کل قیامت دا دن قریب قریب آ گیا ہے تے انسان بھول اندر ہی زندگی گزار رہا ہے بہنوں واسطے انتظام کیویں ملے گا سنیے ذرا حدیث مصطفیٰ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ تعالیٰ دا عرش لے آندا جائے گا سجے حضرت ابراہیم دی کرسی لائی جائے گی کھبے میں محمد دی کرسی لائی جائے گی انہاں دے نال بہن دے واسطے انتظام کیتا جائے گا صحابہ کہندے ہون گے سونیا اے چودھریاں نو ملے گا سونیا اے وڈیاں وڈیریاں نو ملے گا سونیا اے مالداراں نو ملے گا سونیا اے چودھریاں نو ملے گا آقا علیہ السلام فرماندے نے صحابہ کرام جس بندے دا اخلاق جنہ چنگا ہوئے گا اللہ نو نہ بہتر بہن واسطے انتظام عطا کر دین گے ویر جی سیرت النبی کانفرنس دا مقصد یہ ہوئی ہے اپنے کردار اندر تبدیلی پیدا کیجئے اپنے اخلاق اندر تبدیلی پیدا کیجئے اپنے آپ نو دین والے پاسے لے کے آئیے اہل حدیث یوتھ فورس دے نال شانہ بشانہ کھڑے ہو جائیے آؤ اگر تسی بھی چاندے ہو کل قیامت دا دن ہوئے اللہ اپنے عرش دا سایہ عطا کر دے یوتھ فورس دے شانہ بشانہ کھڑے ہو جائیے تے دین دا کم کریے اگر چاندے جے کل قیامت دن آقا تو آڈا میرا استقبال کرن یوتھ فورس دے نال شامل ہو کے دین دا کام کیجئے اگر چاندی ہو کل قیامت دن اللہ دی جنت دا داخلہ مل جائے یوتھ فورس نال شامل ہو کے اللہ دے دین دا کام کیجئے ادھر روح نکلے گی آسمان تو پیغام آئے گا یا ایتھا النفس
النفس المطمئنہ، مزہ نہیں آ گیا نمازاں پڑھن دا، مزہ نہیں آ گیا روزے رکھن دا، مزہ نہیں آ گیا دین دے کم کرن دا، مزہ نہیں آ گیا رب رب کرن دا، آ میری جنت اندر داخل ہو جا، آ میری جنتاں دا مہمان بن جا۔ حضرات ذی وقار آقا جیسا کردار بنائیے، میرے نبی دا کردار سارے نالوں والا۔ لوگو ساری یا نبیاں چوں میرا مدنی ہے لاسانی۔ سارا شعر میں پڑھاں گا، اس تو بعد بات ختم تے میرا سلام۔ تسی دومیاں چوکے کہو سبحان اللہ، ہجی ہاتھ نہیں چکے پھر کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ لوگو ساری یا نبیاں چوں میرا مدنی ہے لاسانی۔ سونا خیر الانام آیا تے نبیاں دا امام آیا، اے رب والوں پیغام آیا، نہیں تیرا کوئی ثانی۔ لوگو ساری یا نبیاں چوں میرا مدنی ہے لاسانی۔ سونا مکھڑا ریشم تلیاں، کہو سبحان اللہ۔ سونا مکھڑا ریشم تلیاں، جتھوں گزرن مہکن گلیاں، اے دند چمبے دیاں کلیاں، سونی آقا دی پیشانی۔ لوگو ساری یا نبیاں چوں میرا مدنی ہے لاسانی۔ آج اہل حدیث یوتھ فورس کسی اور کی دعوت نہیں دیتی، اہل حدیث یوتھ فورس دے قائدین، اہل حدیث یوتھ فورس دے نوجوان، اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران نہ اپنے امیر وال بلاندے نے، نہ اپنے وڈے وڈیرے وال بلاندے نے، نہ کسے کنبے قبیلے وال بلاندے نے۔ لوگوں پیغام ایک یہ، نبی علیہ السلام دے لڑ لگ جاؤ، قیامت دا دن ہونے، آقا علیہ السلام دی سفارش ملنی ہے، نبی علیہ السلام دے شانہ بشانہ کھڑے ہو جائیے، آقا علیہ السلام دے دین اندر دستے بازو بن جائیے، صحابہ کرام دا مشن لے کے چلیے۔ ایسے واسطے دعوت فکر دینا چاہ رہے ہیں۔ لوگوں آ جاؤ دین دے نال لگ جاؤ، تے دین دے نال لگن واسطے سب تو بہترین پلیٹ فارم اس وقت اہل حدیث یوتھ فورس دا پلیٹ فارم نوجواناں واسطے دعوت فکر ہے۔ اگر تسی بھی چاہندے ہو تہاڈی بھی قبر جنت دا باغ بن جائے، کل قیامت دے دن نبی علیہ السلام دا ساتھ ملے اور آقا علیہ السلام دے ہتھاں جو حوض کوثر ملے۔ آئیے ساڑھے نال مل کے دین دا کم کیجئے، اللہ پاک دی رضا حاصل کیجئے۔ آج دے بیان دے دو مطلب نے۔ پہلے نمبر تے پریشانی آئے گی انسان دے جسم تے لباس، سارے نے بولنا انسان دے جسم تے لباس نہیں ہوئے گا۔ او دا حال کی ہے کہ جدے کول جنہ زیادہ تقوی ہوئے گا انہا بہتر لباس ملے گا۔ دوسری پریشانی آئے گی، بہن واسطے انتظام نہیں ہوئے گا۔ بہن واسطے انتظام ہوئے گا تے کدے واسطے؟ آقا فرماندے نے جس بندے دا اخلاق جنہ چنگا ہوئے گا انہوں بہتر بہن واسطے انتظام ملے گا۔ لمحہ فکریہ دے کے جا رہے ہیں حضرات ذی وقار گجرانوالا دے باسیہ، کیا تواڈی میری زندگی اندر ایک بندہ بھی ایسا ہے جڑا ساڈے کردار تے زبان دی وجہ تو نمازی بن گیا ہوئے؟ کیا ساڑی مساجد اندر ایک صف ایسی آئے کہ کئی اللہ دے سامنے کہہ سکی اللہ یہ بندے میرے کردار دی وجہ تو مسجد اندر آگے سن، اللہ میری زبان دی وجہ تو آگے سن؟ کرن نو بہت گلہ نے، منن واسطے ایک گل ہی کافی ہے۔ اللہ تعالیٰ مینوں تے توانوں پھر کدی موقع ملیا، باقی پریشانیاں اور انہاں دا حل جڑیاں میدان محشر اندر آن گیاں، اللہ جو کچھ بیان کیتا ہے سب تو پہلا مینوں، بعد چوں توانوں سارے نو دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔